جنت علی دی میں علی دا او میں جن ویسا تکان ویسی جنت علی دی تے میں علی دا او میں جن ویسا تکان ویسی کوثر دسا کی مولا علی او میں جن پیسا تکان پیسی کوثر دسا کی او میں جن پیسا تکان پیسی جنت علی دی میں علی دا او میں جن ویسا تکان ویسی مولا صدیق اکبر مہرا پلندن امام الانبیاء دے غلامو اے نہ سمجھا جے میں شعر پڑھ کے ٹر چلے آؤں آج سن میرے آقا دا فرمان علی شان ایک دن میرے آقا دی کچہری لگی ہوئی ہے سرکار نے فرمایا صحابہ جاؤ میرے یار علی نو مبارکہ دے وہ صحابہ عرض کر دینے کملی والیا اے مدینے والیا ذرا اے تے دسو تو ہاڑے یار علی نو کے دیا مبارکہ دینیا نے میرے آقا نے فرمایا صحابہ جاؤ میرے یار علی نو مبارکہ دے ہو قیامت نو جنت دیا ٹکٹا میرے علی نے ونڈیاں نے حضرت سیدنا صدیق اکبر دی ملاقات مدینہ الرسول دی گلی دے اندر مولا کائنات نالے ہو گئی حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا یا علی تو انو مبارک ہوئے حضرت مولا کائنات نے فرمایا اے پیارے ابو بکر جی دسو میں نو کدیاں مبارکاں پہ دیں دے ہو نبی کریم دے پیارے غلام حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا اے پیارے علی جی ہونے میں نبی دی کچہری وچ اٹھ کے آیا سرکار نے فرمایا جاؤ میرے ویر علی نو مبارکاں دے وہ قیامت نو جنت یا ٹکٹا میرے علی نے ونڈیاں نے تے حضرت مولا کائنات نے فرمایا ابو بکر جی دوانو بھی مبارک ہوئے حضرت ابو بکر صدیق نے فرمایا اے پیارے علی جی جنت یا ٹکٹا تے تساں ونڈیاں نے تے مبارک میں نو کدیاں پہ دین دے ہو تے مولا کائنات نے فرمایا ابو بکر جی دوانو اجنبی فرمایا قیامت نو جنت یا ٹکٹا میرے علی ونڈیاں نے میں نو نبی نے فرمایا ہے علی یاد رکھی جڑی جنت یا ٹکٹا تو ونڈیاں نے انہاں تے مور صدیق دی لگی ہوئے گی تے پھر اسی کیوں نہ آکھیے مولا علی پہ ٹکٹا ونڈے دل صدیق اکبر مہرا پلندن مولا علی پہ ٹکٹا ونڈے دل صدیق اکبر مہرا پلندن مہرا لاون او صدیق کولو او میں جن ویسا تکان ویسی جنت علی دی میں علی دا او میں جن ویسا تکان ویسی
اور چک کے سلامی مالک دیسا نعرے علی دے رل کے مرے سا۔ عزیزان محترم، علی کسے معمولی ہستی دا نام نہیں ہے، علی اس ہستی نو آکھیا جاندا ہے جن دے بارے تیرے اور میرے آقا خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا۔ آقا کریم نے فرمایا میں علم دا شہر ہاں اور علی اس دا دروازہ ہے۔ ایک دن سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا کی طبیعت خراب ہوگی تے مولا کائنات گھر دے اندر تشریف لے کے آئے تے ویکھیا سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دی طبیعت ناساز ہے تے مولا کائنات نے فرمایا، مولا کائنات نے پوچھا فاطمہ تساں بیمار ہو کافی دنوں تو، اگر کسی چیز دے کھاون دا دل ہوئے تے میں لیا کے دے دیواں۔ تے حضرت سیدنا فاطمہ زہرا سلام اللہ علیہا نے فرمایا میرے اج انار کھان تے دل کر رہا ہے، اج میرا انار کھاون تے دل کر رہا ہے۔ لیکن اس ویلے انار دا موسم نہیں سی تے مولا کائنات نو پتہ سی کہ فلاں یہودی انار دا کاروبار کردا ہے۔ مولا کائنات نا اس یہودی دے گھر وال روانہ ہو گئے تے اس یہودی دے گھر گئے نا تے او بھاویں یہودی سی پر مولا کائنات دی شان و عظمت آپ دا رتبہ اور مقام و مرتبہ جاندا سی تے ادب نال کہندا ہے پیارے علی جی مینوں دسیا ہوندا کہ میں حاضر ہو جاندا، پر مولا کائنات نے فرمایا مینوں تواڈے نال کم سی اس واسطے میں خود چل کے آیا۔ تے او یہودی کہندا پیارے علی جی دسو تانوں کیڑا کم ہے ساڈے نال؟ تے مولا کائنات نے فرمایا میری بیوی بیمار ہے تے انہاں نے انار کھان دی خواہش دا اظہار فرمایا ہے تے میں اپنی بیوی واسطے انار لین واسطے آیا۔ او یہودی کہنے لگا انار دا تے موسم ہی نہیں لہذا میرے گھر وچ انار موجود ہی نہیں۔ تے حضرت علی نے فرمایا انار تواڈے گھر وچ ہے۔ یہودی حیران ہو گیا، حیران ہو کے کہندا پیارے علی جی گھر میرا ہے، قبضہ میرا ہے اور رہندا میں ہاں تے تسی اتنے یقیناً کیویں کہہ سکدے ہو کہ انار ہے؟ انار میرے گھر وچ موجود نہیں ہے۔ تے مولا کائنات نے فرمایا انار ہے۔ اینی گل سنی تے یہودی دی بیوی دوڑ کے آندی ہے تے آ کے آندی ہے تساں جھوٹے ہو، علی سچا ہے، تھوڑے دن پہلے تسی انار لے کے آئے سو، ایک انار اے رہ گیا سی او میں اوویں ہی رکھ دتا سی تے میں کھاونا بھول گئی سی۔ تے مولا کائنات نے انار لیا، قیمت ادا کیتی، جدو لے کے نا گھر وال آ رہے نے رستے دے اندر مدینہ شریف دی گلی ہے، رستے دے اندر ایک فقیر ہے رو رو کے آوازاں لگا رہے او مدینے والے او مدینے والے میری مدد کرو، میں نے کوئی کھانا کھلاؤ۔ مولا کائنات نے اندر قریب گئے، قریب جا کے نا اندر سر جڑا اپنی گود اندر رکھیا تے مولا کائنات نے نا اندر سر اپنی گود اندر رکھ کے تے او انار نو پھاڑیا، انار نو پھاڑ کے نا اندر دانے نکال کے اس نبینے دے اس مزور دے اس فقیر دے منہ ونج دے رہے نے۔ تے جدو انار ختم ہو گیا نا مولا کائنات نے نا اندے کول پیار نہ پوچھا تسی کدھر آئے سو تے کیندے نال ملنا سی؟ تے او فقیر کہن لگا میں علی نال ملنا ہے۔ تے مولا کائنات نے پوچھا پھر علی نال ملاقات ہوئی ہے؟ او فقیر کہن لگا ہاں ہو گئی ہے۔ مولا کائنات نے فرمایا کس ویلے ملاقات ہوئی ہے؟ ہن ملاقات ہوئی ہے۔ تے مولا کائنات نے فرمایا او کیویں ملاقات ہوگی؟ او فقیر کہن لگا جیڑا اتنے پیار دے نال میرا سر اپنی گود اندر رکھ کے مینوں محبت دے نال انار کھوا رہا ہے، اے تہاڈی محبت ہی دس رہی ہے کہ اے علی ہے۔ تے مولا کائنات نے نا انہوں انار کھوایا تے گھر تشریف لے گئے۔ تھوڑی دیر تو بعد نا دستک ہوئی، دروازہ کھٹ گیا، ایک آن والا آیا ہے، اے علی پاک اے تہاڈے واسطے انار نے۔ تے مولا کائنات نے انار پکڑے تے آپ نے پکڑ کے گنتی کیتی اناراں دی تے او انار سن 9۔ تے مولا کائنات نے فرمایا اے انار ساڈے نہیں نے، تے او کہندا اے تہاڈے ہی نے۔ مولا کائنات نے فرمایا اے انار ساڈے نہیں نے، اے تہاڈے کیویں نہیں نے؟ تسی اینے یقین کیویں کہہ سکدے ہو؟ تے مولا کائنات نے فرمایا میں ایک کھوایا انار کسے فقیر نو، میرے رب دا وعدہ ہے کہ اگر تسی میرے رستے وچ ایک چیز دیو گے تے میں 10 گنا زیادہ عطا فرماواں گا۔ میں اللہ دے رستے وچ ایک انار جڑا فقیر نو کھوائے 10.5 انار بندے نے۔
تے اس آن والے نے اپنی جیب وچ 10واں انار کڈیا تے مولا کائنات دی خدمت دے اندر پیش کر دیتا. تھوڑی دیر تو بعد نبی کریم دی بارگاہ وچ مولا کائنات پہنچے تے مولا کائنات نے فرمایا علی او آن والا تینوں پتہ ہے کون سی؟ تے مولا کائنات نے فرمایا خدا جاندا ہے جو مصطفیٰ جاندا ہے. تے میرے آقا نے فرمایا علی او آن والا کوئی عام نہیں سی، او عرشاں دا راہی جبریل علیہ السلام سی. اور چک کے سلامی مالا کو دیسا نعرے علی دے رل کے مرے سا، نعرے علی دے رل کے مرے سا. محشر دے وچ وی او مولا دی محفل او میں جے نہ کر سا تکان کر سی. جنت علی دی میں وی علی دا او میں جے نہ ویسا تکان ویسی. جنت علی دی میں وی علی دا او میں جے